صحابہ دے نغمے سنیندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا صحابہ دے نغمے سنیندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا صحابہ دے نغمے اے اصحاب سارے خدا نو پیارے تے فخر رسول مصطفیٰ نو پیارے گوایا قرآن چوں وکھیندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا صحابہ دے نغمے سنیندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا ہدایت دے روشن ستارے صحابہ تے عہد و وفا دے کنارے صحابہ وفاواں دے چرچے وفاواں دے چرچے کریندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا صحابہ دے نغمے نبی سیندہ چہرہ دکھا کے مثالے دکھاں تے سکھاں وچ رہے آقا نالے وکالت میں تا ہوں وکالت میں تا ہوں کریندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا صحابہ دے نغمے سنیندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا صبح و شام پڑھدا ودا قصیدے ابو بکر فاروق عثمان علی دے صبح و شام پڑھدا ودا قصیدے ابو بکر فاروق عثمان علی دے عثمان علی دے میں ڈنکے اعلان دے وجیندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا صحابہ دے نغمے جنہاں تے خدا ہویا راضی صحابہ اے مومن مجاہد تے غازی صحابہ غازی صحابہ ذکر کر کے جگ نو جگیندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا صحابہ دے نغمے سنیندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا صحابہ دا ویری ہے ویری نبی دا ہے ویری نبی دا رب جلی دا تبرے تو تاہوں تبرے تو تاہوں رکیندا ودا میں رتبے انہاں دے نسیندا ودا
صحابہ دے نغمے خدا دی وحی دے گواہن صحابہ نبوت نبی دے گواہن صحابہ گواہیاں صفائیاں گواہیاں صفائیاں میں دیندا ودا میں رتبے یونہاں دے دسیندا ودا صحابہ دے نغمے میں نوکر صحابہ تے ابن علی دا تے ازواج آقا بناتے علی دا میں اماں دی عظمت سنے دا ودا میں رتبے یونہاں دے دسے دا ودا